السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الواحد القہار، مکور اللیل علی النہار، عزیز الغفار، والصلاة والسلام علی سید الابرار ونبی الاخیار، الذی اخرج العباد من عبادت العباد الى عبادت رب العباد، والذی اخرج العباد من ضیق الدنیا الى سعتها، واخرج العباد من جور الادیان الى عدل الاسلام، ومن ظلمات الى نور الاسلام، وعلى آلہ وصحبہ وأہل بیتہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ عز وجل فی کتابہ المحکم المجید والفرقان الحمید، وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور، وما يستوي الأحياء ولا الأموات، إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور۔ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کل امتی يدخلون الجنہ الا من ابا، قیل ومن یأبى یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قال من اطانی دخل الجنہ ومن عصانی فقد ابا۔ اس منزل کے آگے اور منزل تلاش کر اگر مل گیا ہے دریا تو سمندر تلاش کر، ٹوٹ جاتا ہے شیشہ ہر پتھر کی چوٹ سے، جو توڑ ڈالے پتھر کو تو وہ شیشہ تلاش کر۔ سجدے کرتے صدیاں بیت گئیں، جو زندگی کو بدل ڈالے وہ سجدہ تلاش کر۔ اگر لٹ گیا ہے ایمان تیرا تو جو تیرے ایمان کی آب یاری کرے وہ رہزن، وہ رہبر و رہنما تلاش کر۔ ہر قسم دی حمد و ثنا اکائی تنہائی، ملک الملوک اول آخر ظاہر باطن، ذل جبروت والملکوت دی ذات بالا صفات دے واسطن، انگنت لا تعداد درود و سلام سید الکونین نبی الحرمین سید الثقلین الجد الحسن والحسین افضل صلوات اللہ وسلام علیہ دی ذات اقدس واسطے۔ سب تو پہلے میں درد دل نال دعا کرنا کہ جنہ دے اصالے ثواب واسطے اے مبارک اور مقدس انتہائی برکتوں والی اے محفل منعقد ہوئی ہے، اللہ ساڑھے بابا جی رفیق رحمہ اللہ دی قبر نو جنت دا باغ بنائے،
اللہ تعالیٰ ساڑے بزرگان مہدیین اعلیٰ علیین اچ بلند مقام عطا فرمائے۔ حقیقت ہے جدو بندہ فوت ہو جاندہ ہے وہ دے بارے ہوندہ ہے کہ اصبح فقیراً الی رحمت اللہ، پاویں بادشاہ سی او فقیر ہوندہ ہے اللہ تعالیٰ دی رحمت دا۔ تخلی عن دنیا و اہلہا، دنیا بھی چھڑ جاندہ ہے دنیا والے بھی چھڑ جاندہ ہے۔ احتاج الی رحمت اللہ، اور اللہ تعالیٰ دی رحمت دا محتاج ہو جاندہ ہے۔ جس طرح ڈبیا بندہ تنکا پکڑن دی کوشش کردہ ہے، ایویں قبر دی وادی وچ جڑا بندہ پھنسے ہے انہوں پیچھے دعاواں دی نیک اعمال دی سالے ثواب دے وچے طلب ہوندی ہے کہ کوئی میرے واسطے دعا کرے، رب میری قبر بھی نور دے نال روشن کر کے جنت دا باغ بنائے۔ تو ماشاءاللہ ساڑے بزرگ رفیق صاحب اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے، انہاں دے بیٹیاں نو بھائی شمیر اللہ بھائی اللہ دیتے نو انہاں واسطے صدقہ جاریہ بناوے، نیک اولاد مرن تو بعد بھی اپنے والدین نال نیکیاں کر دی رہندی۔ ولد صالح یدعو لہو، جدو نیک بچہ دعا کردہ ہے تے رب والدین دی قبر نو روشن کر دیندے۔ والد جنت دا وسیع ترین دروازہ ہے، جنہ دے والد زندہ نے والدین زندہ نے، دعا کرو اللہ قدر دی توفیق دے وے۔ والد زمین تے راضی ہو جائے تے رب رحمان عرش برین تے راضی ہو جائے۔ اے بچے نے تلاوت کی تھی تے میں نو حدیث یاد آ رہی سی صحیح الجامع دی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا خیر التابعین اویس، کہ سارے تابعین وچوں سب تو بہترین تے پہلے درجے دا فرسٹ پوزیشن حاصل کرن والا تابعین دا سردار اویس کرنی۔ تے رب نے انہاں نو بھی اے شان دیتی ہے، والدہ دی خدمت کی تھی تے اے صلہ مل گیا کہ فرمایا جو تو دعا کریں گا رب تیری کدی دعا رد نہیں کریں گا۔ اور یہ تو ثابت ہوندہ ہے کہ جڑے والدین دی خدمت کر دینے وہ مستجاب الدعوات بن جاندے۔ اور میں جتنی عظیم ہستیاں دیکھیاں نے انہاں دے پیچھے ماں باپ دی دعا ہوندی۔ تے تسی بھی سارے دعا کرو کہ اللہ تعالیٰ سانو بھی اسی طرح والدین دا خادم بنائے، انہاں واسطے صدقہ جاریہ بنائے۔ میرے محترم فاضل بھائی واسطے خصوصی دعا کر دے مولانا صادق رحمانی واسطے اے آیت کریمہ پڑھ کے کہ اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ حدیث پاک چاہتا ہے بندہ اے دعا پڑھ لوے یونس علیہ السلام والی تے رب کدی دعا نو رد نہیں کر دے، ضرور سنی جاندی۔ دعا کر دے اللہ میرے ویر نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ اللہ کاری حبیب اللہ صاحب دے بچیاں نو بیٹے سعد نے بہت پیاری گفتگو کی تھی، اللہ مزید شرح صدر فرمائے۔ اور جنہیں تسی آئے ہو اللہ تواڈے ساریاں دے بچیاں نو اکھاں دی ٹھنڈک بنائے اور تانوں ساریاں نو بغیر حساب تو جنت عطا کرے تے تانوں ساریاں نو مکے مدینے دیاں بار بار زیارتاں نصیب فرمائے۔ تسی بھی کسی ویلے بہ کے تے میرے طرح ایک بات کرو کہ کتھے میں تے کتھے سرکار میری، کتھے جا ٹکیاں اکھاں میریاں نے، مالکہ ہر دم کراں شکر تیرا، مینو گھیریا رحمتاں تیریاں نے، سخت جھکڑ جھیڑ چلے اس جہان اندر، مجنون کیتا انسان نو سخت ہندیریاں نے، پر میں مکے مدینے دی دھرتی تو صدقے جاں جتھے قسمتاں بدلیاں میریاں نے۔ مکے چن چڑھیا جگ لو ہوئی، میرا سونا مرشد کفر تے ظلم دی رات مکون آیا، راؤں پلے پھر دے مسافرانو گلی باغ بہشت دکھون آیا، جڑے پھنسے ہوئے سی گناہواں دی وچ دل دل، میرا سونا مرشد باؤں پکڑ بنے لون آیا، آئے آؤ سارے دیو مبارکانی،
سارے جگ دا عربی چن سونا اس ستڑی کائنات دے بھاگ جگاؤن نو مکے دا یتیم آیا صلی اللہ علیہ وسلم۔ سورہ فاتر اس دے وچوں میں چند آیات والے سامنے پیش کیتی ہیں۔ دعا کرو اللہ حق سچ کہن دی توفیق عطا فرمائے۔ میری کوشش ہوئے گی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ میری امت دے 73 فرقے بنن گے، انہاں وچوں ایک جماعت جنتی ہوئے گی تے 72 جماعتاں معاذ اللہ جہنم نو جان گے۔ یہ ہوتے پوری کتاب لکھی پیے لزوم و جماعت، طیفہ منصورہ، الملل اور کافی ساریاں کتاباں نے۔ میرے عزیز بھائیو، میری یہ کوشش تے دعا ہے کہ اللہ تعالیٰ سانوں میں اس جماعت دا خادم بنا دے وے جس جماعت دے 70 ارب تے 90 کروڑ بندے نور میرے مولا نے آدھی رحمت نال بغیر حساب تو جنت دے دینی، اور جس جماعت دا خاصہ ہے کہ محنت تھوڑی ہوئے گی، مزدوری ساریاں امتوں نالوں زیادہ ہوئے گی۔ جس جماعت دا یہ خاصہ ہے کہ اگر ایک رات دی عبادت کرے گی رب 82 سال دیاں عبادتاں دا ثواب دے دے گا، اور جس جماعت دا یہ خاصہ ہے کہ آئے گی سب تو آخر تے جنت چ سب تو پہلے جائے گا، اور اس نو اللہ محنت دے بدلے ایسیاں چیزاں دے گا، دنیا دی جتنی محنت ہوئے۔ میرے بھائی ماشاءاللہ فاضل بھائی دونوں مثال دے رہے سن کہ زمیندار بڑی محنت کردا ہے، سردیاں وچ گرمیاں وچ بہت زیادہ انتھک محنت کردا ہے، پھر قسمت نال جا کے نفع ملدا ہے، کسی ویلے ہوئی فصل ختم ہو جائے تے جدی بنی فصل ختم ہو جائے، بٹھا چلیا ڈوب جائے تے آنے نے جی پٹھا ہی بہ گیا۔ ایویں رب تعالیٰ بہت سے لوگ آمن گے، اللہ تعالیٰ انہاں دے عمل نو تولن گے ہی نہیں تے میزان ہی قائم نہیں کرن گے، بلکہ انہاں دے عمل سارے ہی ضائع کر دیتے جان گے۔ لیکن کچھ لوگ ایسے ہون گے جنہاں نو اللہ تعالیٰ اس دن بھی اس طرح نوازن گے کہ حساب واسطے پیش کرن گے، لیکن پوچھن گے نہیں، بغیر پوچھو ہی میرا مولا جنت عطا کر دیں۔ تو میرا ذہن ہے کہ تانوں اس حق دی جماعت دا تعارف کرا دیتا جائے، بغیر کسی فرقہ واریت تو، بغیر کسی دے اتے تام تاریز تو، بڑے محبت دے نال، بڑی پیار دے نال، تاکہ مولا کریم سانوں بھی اونا خوش نصیب لوگاں نال شامل فرما لیں۔ چاہتے تو سبھی ہیں کہ ہوں اوج سریا پہ مقیم، مگر کوئی پیدا تو کرے ویسا قلب سلیم، اگر مسرت کی تمنا ہے تو انتہائے غم کر لے، ستارے ڈوب کر کرتے ہیں انوار سحر پیدا۔ لیکن تو آنے کی گزارش ہے کہ تساں اس محفل دی نسبت نو دیکھنا ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو بات کر دے سن تے کھجوران دے تھم تے درخت تے جانور بھی ادب کر دے سن، پیار کر دے سن، تے تساں بھی اے بچیاں نو ذرا چپ کرا کے رکھنا ہے، بڑے میرے ویر تھوڑا تھوڑا اگے آ جاؤ۔ لمبی چوڑی گفتگو نہیں، میرے تو بعد انشاءاللہ تفصیلی خطاب فاضل نوجوان ساڑھے میرے بیٹے ہارون یاسر بگوی دا ہوئے گا۔ اللہ انہاں تعالیٰ نو صحت عطا فرمائے، اللہ انہاں نو ہور مقبول عوام دے اندر کرے، اللہ انہاں نو ہور منبع رشد و ہدایت بنائے۔ لیکن یہ چند گزارشاں اس نیت نال سن لو کہ میں مدینہ منورہ طیبہ طابہ دی بڑی عرصہ خادمی نوکری چاکری تو بعد اوتھے پڑھن پڑھان تو بعد کافی 10 سال بڑی محنت دے نال تواڈے سامنے چند پھول تے کلیاں باغ نبوت دیاں پیش کرانگا، انشاءاللہ انمول ہون گی،
کیونکہ میں تے ادنا ہاں، پر جس ہستی دی میں بات کرن لگیا نا، اے حقیقت ہے کہ پاپوش میں جلا کر کرن آفتاب کی، اللہ کی قسم میرے مرشد نے جو بھی بات کی لاجواب کی۔ یوں تو سارے نبی آتے رہے، پر آخر میں امام الانبیاء آئے، جھک گئے بادشاہ قدموں میں جب میرے آقا کے سچے غلام آئے، جمے ذہنوں سے زنگ اترا، بجھے چہروں پہ نور آیا، اس بگڑی ہوئی انسانیت کو جینے کا شعور آیا۔ جو خود نہ تھے راہ پر وہ اوروں کے ہادی بن گئے، وہ کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا۔ تو دعا کریں اللہ ہم سب کو حق سمجھنے کی توفیق عطا کر دے۔ تو انشاءاللہ ابھی توجہ کرنا، آیت کریمہ میں یہ بیان تھا وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ، نہیں ہے برابر نابینا اور دیکھنے والا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے مکے والیاں نو یہ خطاب سنایا نا، کہ وہ 3 باتاں تے من گئے تے چوتھی تے آ کے کافر بن گئے۔ اے بات وہ بھی من گئے بھی نبینا تے دیکھن والا برابر نہیں۔ اصل نور ملدا ہے قرآن مجید نال۔ کئی دفعہ بندے دیاں زہری اکھاں ٹھیک ہوندیاں نے، لیکن وہ دل دا اندھا ہوندا ہے۔ لا تعمل ابصار ولکن تعمل قلوب التی فی الصدور۔ اکھاں دے اندھے تے میں ویکھیا ہے شیخ ابن باز رحم اللہ میرے استاد جی، جنہاں بندینہ یونیورسٹی بنائی، اے ہون ماشاءاللہ نیٹ تے آیا ایک بچہ، انہیں 18 حدیث دیاں کتاباں یاد کیتیاں نے، ریاض وچ پیدا ہویا سن 2002 وچ، 18-20 سال 20 سال عمر ہے تے 18 حدیث دیاں کتاباں زبانی حفظ کیتیاں نے، بخاری، مسلم، ابو داؤد، نسائی، ترمذی، ابن ماجہ، سنن دارمی۔ تقریباً ساری دنیا او دے امتحان لے رہی ہے تے من گئی کہ واقعہ رب نے محمد بن اسماعیل بخاری دنیا تے پھر پیدا کر دیتا تے نبینا بچہ۔ یہ بچے بھی ہے نے ماشاءاللہ۔ تو کئی دفعہ بندہ دل دا اندھا ہوندا ہے تے جڑا دل دا اندھا ہوئے او دی سزا جہنم ہوندی، انہوں کدی ہدایت نہیں ملدی۔ اکھاں دے اندھے تے بڑے بڑے حافظ بھی دیکھے، بڑے بڑے مفتی حرمین دیکھے، لیکن جڑا دل دا اندھا ہوئے، جدا دل الٹا ہوئے، انج قلب المنکوس، دل دیاں 4 قسمہ نے، ایک ہندہ ہے میت کافر دا دل، ایک ہندہ ہے منکوس الٹا دل منافق دا، جڑا قرآن سن کے شک کرے، اتوں اتوں پیار کرے تے وچوں وچوں نبیاں تے ولیاں تے رب دی توہین کرے، مذاق کرے، جڑا زبان تے بولے وہ عمل نہ کرے۔ منافق اس نو آندے نے جدا دل پتھر ہوئے، رب دا ذکر سن کے پتھراں وچوں پانی نکل پیندا ہے۔ رب دا جدو آندے نے نا کہ میں کائنات بنائی تے جدو میں توڑا نا تے اے بارش نو تھوڑا جا زیادہ کر دیاں تے سیلاب ہی سیلاب بنا دینا، ہوا تھوڑی جی زیادہ چلا دیاں تے قوم عاد سمود اے ساریاں اڑا اڑا کے بھیجے باہر کڑ کے مار دینا۔ اگر راضی ہو جاواں تے اگ گلزار بنا دینا تے ناراض ہو جاواں تے آسمان تو اگ دے انگارے برسا دینا۔ تے جے میں توڑن تے آواں دنیا دا نظام تے ایک زمین نو چھٹکا دینا، زمین پھٹ جاندی ہے، ہر چیز زمین دے چ غرق ہوندی نظر آندی۔ زلزلے دے تسی حالات دیکھیں، رب تعالیٰ کہندا بندیا میرے بارے شک نہ کر، میں بغیر تینوں کسے سبب تو پانی دے قطرے تو پیدا کیتا ہے، اور میں قادر قدیر تے مقتدر ہاں۔ ہاں اگر میں راضی ہو جاتے یتیماں نو بادشاہ کر دینا، ذریاں تو صحرا کر دینا، قطریاں تو سمندر تے دریا کر دینا، راضی ہو جاتے موت زندگی بنا دینا، تے جے ناراض ہو جاواں تے بادشاہی دا تخت تختہ دار تے سولی دا پھندا بنا دینا۔ تے اساں یہ سارے بن دے ویکھے تے جے ہون بھی بندہ رب تو نہ ڈرے تے رب دے بارے شک کرے
اس بندے نو کہندے نے منافق. بھئی سمجھ آ رہی کی کہندے نے؟ منافق پتھر دل ہوندا ہے تے پتھر نو بزرگ جان دے نے نہ گرمی سردی لگ دی تے نہ اگ پگھلان دی. لویا پگھل جاندا ہے پر پتھر نہیں پگھلدا. منافق بندہ 10 سال بھی مدینے شریف نبی کریم صلی اللہ علیہ وسلم دا واز سنے دے دی دل دی بیماری نہیں جاندی. اور واقعی مدینے دے 70 منافق سن، انہاں نو توبہ دی توفیق نہیں ملی. انہاں نو توبہ دی توفیق بھائی توجہ، بڑی پیاری گفتگو ہے، 2 منٹ سن لو، بڑا فائدہ ہو گیا. میں دس رہا سا بھی اکھاں دے اندھے نہیں ہوندے، دل دے اندھے ہوندے نے. دل دیاں کنیاں قسماں سن؟ 4. ذرا وقت بڑا قلیل ہے، اسی تھوڑا جا تیز جانا ہے. پہلا کی سی؟ قلب میت، کافر دا دل. دوجا کی سی؟ قلب منکوس، منافق دا دل جڑا الٹا ہوندا ہے. انہوں کملی والے بھی واز کرن تے سمجھ آندا. تے ایک دل مریض، اے گناہگار مسلمان دا دل. جے دوائی مل گئی تے ٹھیک ہو گیا، جے نہ ملی تے بیمار ہو گیا. کوئی نیک بندہ مل گیا تے نمازی بن گیا، توحید من لی، قرآن حدیث تے آ گیا. جے نہ ملیا تے ساری زندگی آوارہ ہی پھردا رہے. تے ایک ہوندا ہے قلب سلیم، مومن دا دل. سبحان اللہ. جی میں ابراہیم علیہ السلام دا دل سی. ساری دنیا ایک پاسے تے انہاں والد نو کیا سی، ابا جی اے بت توڑ کے رواں گا، انہاں دی پوجا نہیں کراں گا. جڑا اپنے آپ نو نہ بچا سکے او مینوں کیویں بچائے گا؟ میں سجدہ کراں گا تے سوچ کے کراں گا. اون دے اگے سجدہ کراں گا جڑا ساری کائنات دا مالک. اے بت دے منہ تے تے کتے پیشاب کر جان تے اپنا نہیں دفاع کر سکتے، مینوں کی بچائیں گے؟ بھی کوئی قبر تو چادر لا لوے تے او بیچارے نو پتا نہیں لگنا. ایویں درختاں دی لوگ پوجا کر دیں، اگ دی لوگ پوجا کر دیں. سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ اس سے گل تو مسلمان ہو گئے کہ باپ اگ دی پوجا کردہ سی، مجوسی سی. اگ تے پانی پایا تے بجھ گئی تے آکھن لگے انہوں رب کیویں مننا جڑی کٹ پانی دے کے مر گئی. تے ابو جہل دا پتر اکرمہ اس سے گل تے مسلمان ہو گیا کہ اگر کشتی وچ ڈب دی تو دعو اللہ مخلصین لہ الدین، سارے ایک رب نو پکار دینے. تے جڑا سمندر دے وچ کشتیاں تاردہ ہے وہ باہر بھی تاردہ ہے. یہ 360 بت اس سمندر وچ ڈب دی کشتی نو نہیں تار سکدے. تے اج تو بعد میں انہاں بتاں دا انکار کرنا، مکے دے یتیم دی دعوت دا اقرار کرنا. آن والا آگے کہندا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تواڈے رب دی پہچان کی ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم نے 3 باتاں دسیاں، کافر بھی سن کے مسلمان ہو. بھائی توجہ ہے. پہلی بات دسی کہ میرا رب وہ ہے کہ اذا اصابک مرض او ضر، جدو تینوں خطرناک بیماریاں تے تکلیفاں گھیر لمن، کوئی تینوں بچان والا نہ ہوئے، میرا رب ہے تینوں جدو شفا دے گا تے ایویں ہوئے گا جویں بیماری لگی نہیں. بھئی ایوب علیہ السلام نو شفا دیتی، یونس علیہ السلام نو مچھی دے پیٹ چکنے کڑیا میرے مولا کریم نے. بلدی اگ نو گلزار میرے عرش والے رب نے بنایا سی کہ نہیں؟ فرمایا میرا او رب ہے جڑا بیماریاں تو شفا دینا. زمین ساری تے قحط پہ جائے، کوئی چیز نہ اگائے، آسمان بارش بند کر دے وے. اذا دعوتہ جدو میرے رب نو پکاریں گا تے میرے محبوب جمعے وچ ہاتھ چک دے سن، اجے ہاتھ واپس نہیں آندے سن، بارش پہلے ہون لگ گئی. اگلے جمعے تک ہوندی رہندی. اگلے جمعے آکے کہندے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رستے ڈب گئے، فصلاں ڈب گئیاں، جی میں ساڑھے ادھر تباہی لتھی، اجے تک دنیا بے گھر پئی. جڑے رات نو زکاتاں ونڈ دے سن سویرے سڑکاں دے بیٹھے آپ منگ دے سن. انہوں کہندے نے قادر قدیر مولا لجپال دستگیر.
کہ راہ جاندیاں نو تخت دے دے وے تے تختاں دے بیٹھیاں نو بھیک منگا دے. کدے تکبر غرور تے آکڑ نہ کریا کر. ایویں ایک منگن والا فقیر آیا تے بندہ نمبردار آدھی بیوی نال عیش مستی چ بیٹھا سی کہ انہوں کہندا ہے کہ باہر نکل کے نالے گالاں کڑیاں نالے دو تھپڑ مار کے بچا دیتا. او ٹھنڈے سا بردا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ کہ سائل نو جھڑکیا نہ کر، یتیم تے ظلم نہ کیتا کر. یتیم دی نکلی عرش ہلا دیں اور کسے تے کدی زیادتی نہ کر. کافر دی بھی مظلوم دی بد دعا تو بچ. کافر بھی مظلوم ہوئے تے میرا مولا او دی بھی دعا سن لیں دے. وَاتَّقِ دعوت المظلوم ولو کان کافر. تو عرض کر رہا سا بھی او روندا گیا، ٹھنڈا سا بھریا. اگلا سال آیا، او غریب تو غریب ہو گیا، منگل لگ پیا. بیوی اویو طلاق لے گی. رب نے اون دے نال فقیر نال شادی کر دیتی. اویو عید دے دن آئے تے او دوویں جی فقیر تے او بیٹھے عیش نال کھاون پہ تے او بیلی منگن آ گیا. تے جدو عورت انہوں خیر پاون لگی نا تے بے ہوش ہو کے ڈگ پئی. او دوڑ کے آیا، انہیں تلیاں ملیاں چکیا بٹھایا. کیا بھی بے ہوش کی ہوگی؟ آکھن لگی سچ پوچھیں تے تیرے تو پہلے میرے سر دا تاج سی، بڑیاں رونقاں بہاراں سن. ایک غلطی کر بیٹھا، آج اے منگدا پھردا ہے تے میں دی حالت ویکھ کے بے ہوش ہو گئی. تو ہسن لگ پیا، جے میں اگلی گل کراں تے تو ہور بے ہوش ہویں گی. او منگن والا فقیر میں ہی سا. تلک الایام نداولھا بین الناس. بس ایک قدم غلط اٹھا تھا راہ شوق میں، پھر عمر بھر منزل مجھ کو ڈھونڈتی رہی. تاریخ کے جھرونکوں نے یہ بھی وقت دیکھا، لمحوں میں غلطی کی صدیوں سزا پائی. ایک ایک لمحے دی غلطی جہنم پہنچا دیں. تو آئیے میں بات پہ کردہ سا، اکھاں دے اندے نہیں ہوندے، دل دے. چوتھا دل کیے قلب سلیم، جڑے دل دے وچ حسد کینہ تے بغض تے گند نہ ہوئے. باب رحمت اللہ مفتوح. ہن میرے رحمان نے سارے دروازے کھول رکھے. تو چل کے آ، وہ دوڑ کے آندا ہے. تو زمین آسمان گناہاں دا بھر کے آ، سچی توبہ کر. میرا رحمان کہندا میں ساریاں نیکیاں بنا دیں. ایک تینوں کلمہ دس جاں، کدی یاد کریں گا صحیح بخاری شریف دا حوالہ. او کلمہ پڑھ لے، جس مرضی عمل تے مریں گا میرا مولا جنت دا داخلہ نصیب کرے. دس دیاں جے یاد کرو گے. فرمایا من شہد لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ وان محمد عبدہ ورسولہ وان عیسی عبد اللہ ورسولہ وکلمتہ القاها الى مریم وروح منہ والجنت حق والنار حق. جس بندے نے اے شہادت دے دیتی کہ جنت رحمت دی جگہ ہے، حق ہے، پیاریاں دی جگہ ہے، جہنم ظالمہ تے مشرکاں تے بدتیاں دی جگہ ہے تے منافقاں دی جگہ ہے، رب دے غضب تے قہر دی جگہ ہے. اے بھی حق ہے. کملی والے بھی اللہ دے عبد تے رسول نے عیسیٰ علیہ السلامی مریم دے بیٹے تے او کلمہ نے جڑا انہاں والے ڈالے گئے، وہ اللہ تعالیٰ دے بیٹے نہیں، رب نہیں، ابن اللہ نہیں، ان اللہ نہیں، رب دے بندے تے رسول نے. اے شہادت زمین تے دے دے. میرا مولا کہندا الا ای کان من العمل، جس مرضی گناہ تے مر گیوں میرا مولا معاف کر کے جنت دا داخلہ عطا کرے. تے ایک کلمہ کہہ لے، رب جنت واجب کر چھڑے گا. صحیح مسلم شریف کدی مزے نال تے تہ دل نال کہہ دے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیہ وبالکتاب حکما وعدلا. ایک روایت میں فقد وجبہ الجنہ، رب تے راضی ہو جا، او دا کدی شریک نہ بنائیں. تے کملی والے دے مقتدا تے پیشوا تے مطاع ہون تے راضی ہو جا. انہوں چھڑ کے کسی ہور دے پیچھے نہ چلیں تے اسلام چھڑ کے دجا مذہب نہ بنائیں. میرا مولا کہندا ہے اے نہ تنہ چیزاں تے تو راضی ہو جا، جنت میں واجب کر دے.
اور 104 آسمانی کتاباں تے صحیفیاں دا نچوڑ ہے کہ عرش والے تے سوا کسے دی عبادت جائز نہیں، نظر نیاز منت منوتی چڑھاوا رکوع سجود رغبت رہبت محبت خوف پیار تذلل قولی فعلی ساری عبادتاں وچوں کوئی عبادت جائز نہیں تے کسے نو پوچھ التحیات للہ والصلوات والطیبات، جا کے میرے محبوب مصطفیٰ نے 7 آسمان چیر کے جدو فلکان دے پہنچے تو فرمایا اے میرے مولا میں دنیا وچ بھی یہ منوا کے آیا کل ان صلاتی و نسکی و محیای و ماتی للہ رب العالمین، اور لوگاں دے بت تے شجر تے حجر تے بہت سارے معبود باطلہ نے میرا ایک عرش والا ہے، لا ضد لہو ولا ند لہو ولا شبیح لہو ولا نظیر لہو ولا مسیل لہو، میرے عرش دے مقابلے وچ کوئی الہ نہیں، دستگیر نہیں، لجپال نہیں، وہ علا کل شین قدیر یفعل ما یشاء دا مالک کن فیکون دا مالک قادر مقتدر اول آخر ظاہر باطن کلہ ہے جدی مثل بھی کوئی نہیں، جدے نال دی شبیح بھی کوئی نہیں، سمیع بصیر ہے۔ میں اعلان کر کے آیا کہ میرا جینا مرنا نماز زندگی دا پل لحظہ کڑی ایک ایک میرا سانس میرے مولا دے نا دا جڑا سارے جہانہ دا کلہ پالن وار تے تو آڑے کول مولا جی قریب ہو کے گواہی دے رہے ہیں کہ التحیات للہ والصلوات والطیبات، میریاں قولی عبادتاں مالی عبادتاں میریاں بدنی عبادتاں میرا جینا مرنا ساریاں عبادتاں فقط تیرے نام دیاں۔ تے رحمان خوش ہو کے کہندا ہے ممی تینوں سارا جگ تھلے کر کے تیریاں جتیاں دے تھلے لا کے میں موسیٰ کلیم اللہ نو تے جتیاں اتار کے کوہ تور تے سدیا سی، سونے تینوں نالین مبارکاں سمیتی اتے بلا لے۔ سن دے رہن دیو نا، جسے چاہا اپنا بنا لیا جسے چاہا اپنے در پہ بلا لیا، یہ بڑے مقدر اور نصیب کے ہیں فیصلے، اسے خود بلا کے خدا ملا، اسے یہ مرتبہ سب سے بڑا ملا، جو ملا سو ملا جو دیا سو دیا، سب تو بلند کر کے کیا السلام علیکہ ایہا النبی، تو میری وحدت سنان تے توحید منان وچ اخیر کیتی ہے تے میں سونے تیرے تے آپ سلام پڑھنا تے جڑا ایک واری سلام پڑھے گا میں 10 واری رحمتہ نازل کرانگا، جڑا ایک واری درود پڑھے گا میں 10 واری رحمتہ تے سلام بھیجاں گا تے او دعائی قبول نہیں ہوئے گی جدے آخر تے شروع وچ درود نہ ہوئے تے اسی تے فتوہ دینے ہیں کہ او نماز بھی قبول نہیں جدے آخری تشہد وچ درود نہ ہوئے۔ تے درود دا منکر کون ہے؟ کافر ہے، مسلمان نہیں ہو سکتا، لیکن پڑھنا اومیں جو کملی والے سکھا گئے۔ عبادت عرش والے دی طریقہ سارے نبیان دے سردار دا، اے آج میں گل سمجھانی، عبادت لا الہ الا اللہ جڑا نت جیوے ہی جیوے، سارے عبادتیں آئے نے وہ سب تو قدیم ہیں جندے تو پہلے شیئی کو نہیں سی تے سارے ختم ہو جان گے، وہ کلہ باقی رہ جائے گا۔ کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام، تے قلب سلیم انہوں آندے نے جدے دل وچ حسد تے کینہ تے بغض تے ساڑ تے غرور تے تکبر تے دنیا دی شہرت تے لالچ نہ ہوئے، اے سارا گند کڈ دے وے تے میرا مولا کہندا ہے تینوں میں آدھا ولی بنا لینا، ہن تیرا قلب سلیم ہے۔ تے نکتہ جے میرے ویرو دل تے لکھ لو، او مزہ جنت وچ نہیں جڑا مزہ میرے رب دے قرب تے ذکر وچ، کیونکہ شیخ بوٹھے نے پوچھو جنت مخلوق ہے تے جڑا بنان والا ہوئے او دی شان تے عظمت مخلوق نالوں کرے اچھی ہوندی۔ ٹھیک ہے جنت بڑی سونی ہے، حوراں بڑیاں سونیاں نے، جنت وچ دودھ شہد دے دریا ہونگے، لیکن جس خالق نے سارا کچھ بنا چھڑے ہے او دے دیدار وچ جنت بھی بندہ پھول جائے گا۔ تے دعا کرو اللہ سانوں بھی جنت دا مزہ دنیا تے وکھا دے، جنہیں دنیا تے جنت نہیں ویکھی انہوں اگے بھی نہیں لبنی۔ تے آؤ میں دس رہا ساں قلب سلیم لے کے بہنا ہے، رب دی رحمت دے دروازے کھلے نے، پردے اٹھے ہوئے نے، کوئی چوکیدار رکاوٹ نہیں،
وہ آپ آوازاں دیندہ ہے پہلے آسمان تے آ کے تو ایک آنسو بہا میں رحمت دے سمندر بہا دیاں گا، تو چل گیا میں جنت تیرا ناشتہ آپ تیار کراں گا صبح صبح، تو صبح میری نماز پڑھ میں شام تک تیریاں حفاظتاں کراں گا، تیرے آنے میں دیر ہے میرے راضی ہونے میں دیر نہیں۔ ہن رب جدو آپ آوازاں دیندہ ہے تے اسی پھر بھی نہ آئیے تے دا معنی کی نکلیا، اے سنو گل علامہ ابن جوزی نے روضۃ العقلاء وچ اخیر کر دیتی، کہندے نے رحمت دے دروازے کھلے نے، پردے اٹھے ہوئے نے، لیکن ایک کتا ہے بڑی گندی نسل دا، لعین بھی ہے، نجس بھی ہے، مردود بھی ہے، مرجوم بھی ہے، دھوکھے باز بھی ہے، ایڈا کمینہ ہے کہ ہر بندے نوں انہیں قسم کھا دیئے میں پاگل کر کر کے سور دا گوشت کھوا کے تے شراب پوا کے تے ساری زندگی زنا کروا کے ماراں گا، نہ غیرت چھڑاں گا، نہ ایمان چھڑاں گا، نہ مولا تیری کلی عبادت چھڑاں گا، میں اونا کولو او گند کرواواں گا کہ قیامت نوں آدھے ہاتھ وڈ وڈ کے کھاون گے تے نالے پھر میں نوں کمن گے بھی شیطان بدلے دا صحیح چون چون کے لے نہیں۔ ایک کتا ہے وَعَلَى الْبَابِ كَلْمٌ يَمْنَعُ النَّاسَ مِنَ الدُّخُولِ، دروازے تے ایک کتا بیٹھا ہے جڑا کسے بندے نو ویچ وڑن نہیں دیندہ۔ ہن اس کتے تو بچنا ہے، جڑا بچ گیا او بازیاں جت گیا۔ اب میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی یہ شان ہے کہ پوچھا جی جڑا شیطان تو اڈے نال سی او دا کی بنیا؟ ہر بندے نال شیطان ہے، تے جڑا پڑھیا لکھیا ہوئے او دا شیطان بھی ہونا پڑھیا لکھیا ہوندہ ہے۔ تے یہ بھی میں تو انہوں مسئلہ دس دیاں بھی جہلاں تے بے نمازاں نال تے بسا کا تو ایک شتونگڑا بھی نہیں چھڑ دا، وہ یہ کہہ دیندہ ہے بھی میں تے مخلوق انہوں ایک سیدہ چھڑیا سی تے کافر بن گیا، تے کرما لیا تو تے کدے خالق انہوں سیدہ نہیں کیتا، تو تے میرا بھی استاد ہیں، تیرے نال میں آکے لینا کی۔ یہ حقیقت جے مسئلہ صحیح ہے، رون علی گل جڑے بندے نو رب کروں آدھوں کڑ دے وینا، یقین جانو او دے نال گٹر دا کیڑا بھی خوش نصیب جے، پاویں او قارون دی دولت رکھ دا ہے، فرعون دی حکومت رکھ دا ہے، ابو لہب دا حسن رکھ دا ہے، اگ دے انگارے طرح سونے طرح بھاگ دا سی، پر قرآن پڑھ تبت یدا ابی لہب و تب، او دے نال دا بد نصیب کونی جنو رب آدھے کار تو کڑ کے بے نماز بنا دے۔ کدے وقت ہوندہ تے میں تینوں دس دا تو اڈے نال انشاءاللہ محبت رب میرے نے پا چھڑی، نہ تسا پائی تے نہ پہ میں پائیے، اے اونے دل جوڑے نے جڑا دلان دا بادشاہ ہے۔ تے قاری حبیب اللہ صاحب ماشاءاللہ اللہ انہوں نے زندگی دے وے تو اڈیاں محبتاں میں نو سنا دے رہن دیں، چلو جنازہ سبب بنیا تو اڈے میرے پیار دا، دعا کرو اللہ ساڑے بزرگانو جنت دے دے وے۔ لیکن آج میں مسئلے تو انہوں بڑے پیارے حدیث دا نچوڑ، کیونکہ مدینہ بھی آلہ ہے تے مکہ بھی آلہ ہے تے مکہ مدینے دی ہر گل بھی آلہ ہے، تے جدے شہر وچ سکھ کے آیا میرا معلم کونین بھی سارے جگ تو آلہ ہے، تے آج تسی تھوڑی جی محبت پیار کرو گے تے انشاءاللہ گفتگو بھی انشاءاللہ آلہ ہوئے گی، تسی زندگی کدی سنی نہیں ہوئی۔ پہلا نکتہ میں دستا بیاں کہ ایک کتا بیٹھا ہے جڑا کسے نو رب دے گھر وچ آن نہیں دیندہ، او کتے دا کی نہ ہے؟ شیطان۔ ہن شیخ صاحب لکھ دینے علامہ ابن جوزی رحم اللہ من یاتی باللحم یدخل فی باب رحمت اللہ بالسلام، جڑا گوشت دا ٹکڑا لے کے آ جاوے مولا سلامتی تے جنت دے دروازے کھول دیں دے۔ تو ہن تسی دسو ہاں بھلا گوشت کیے؟ او گوشت تو مراد ہے اندر دا کینہ، حسد، تکبر، غرور، شیطان دیاں چار دیواراں نے اے بندے دے آسے پاسے کردہ ہے بھی انہوں کرو ہدایت نہ ملے تے مدینے والا تے اہل بیت اطہار والا تے ولیاں والا تے عباد اللہ تے اولیاء اللہ تے حزب اللہ والا عقیدہ نہ ملے، کیونکہ عقیدہ ٹھیک ہو جائے تے سارا کچھ ٹھیک ہے، اگر عقیدہ ٹھیک نہیں تے عبادت بھی رب دا غضب بن جاندی۔ عاملۃ الناصبہ تصلی نارا حامیہ قل هل ننبئکم بالاخسرین اعمالا الذین ضل سعیہم فی الحیاۃ الدنیا ویحسبون انہم یحسنون صنعا
سورہ کہف پڑھ کے دیکھو، کئی لوگ نے وہ ساری زندگی نیکیاں کرتے رہے، وہ نیکیاں نہیں سن، جہنم دی اگ سن۔ اب بھیا جڑے لوگ میلے لان دے نے وہ بھی نیکی سمجھ کے لان دے، مکے دے کافر بتان دی عبادت کردے سن تے نیکی سمجھتے کردے سن۔ فرعون نے 1000 بچہ ذبح کیتا ہے تے بے ایمان نے نیکی سمجھتے کیتا ہے۔ جڑا بھی بندہ کو کام کردا ہے آپ والوں نیکی سمجھتے کردا ہے، لیکن نیکی وہ ہوندی ہے جن دے اتے کملی والے سارے نبیاں دے سردار دی مور لگ جائے، مور نہ لگے تے نیکی نہیں بن گئی۔ ہنو گوشت کی ہے اندر دا غرور، تکبر، کینہ، حسد، خیانت، دھوکھا، جھوٹ، فریب، مکر، ایک کڈ کے گندا گوشت کتے دے اگے سٹ دے تے رب کہندا ہے آجا ہن میریاں رحمتاں تیرے دل تے اترن گا، پھر تینوں مزہ آئے گا۔ عجب شے ہے تیری لذت آشنائی، دو عالم سے بیگانہ کرتی ہے دل کو۔ اے میں پڑھیا سی کہ سجدے کرتے کرتے صدیاں بیت گئیں، کبھی وہ سجدہ کر جو تیری زندگی کو بدل دے۔ ہر شیشہ ٹوٹ جاتا ہے پتھر کی چوٹ سے، کبھی وہ شیشہ تلاش کر جو پتھر کو توڑ دے۔ یہ دے اتے غور کرنا ہے۔ ہنو گوشت چند منٹ بلا کڈو ہاں، چند منٹ ذہن صاف کر کے بہنا ہے، دل وچ کوئی گل نہ ہوئے آسے پاسے بد زنی، نانی دادی دی رسم، میلے ٹھیلے تے گاندے کری کڈ کے نا ذرا مکے مدینے دے وچ رہنا ہے، میں دونوں اوتھے ہی رکھنا ہے، تے پھر نتیجہ دے آجے بھی انشاءاللہ عقیدہ تے ذہن تے سینہ کے میں صاف ہوں ہے۔ آؤ ہون آپ آیت دا ترجمہ کریے۔ فرمایا کہ نبینہ تے اندھا برابر نہیں، توپ تے چھاں برابر نہیں، ذل تے حرور۔ اگلی گل کی تھی ہندیرے تے نور بھی برابر، ہون ہندیرے ظلمات جمع ہے، نور مفرد ہے، ثابت ہو رہا کہ حق ایک ہندہ ہے تے باطل کئی ہندے نہیں۔ رب دی ذات حق ہے ایک ہے، کملی والا حق ہے، قیامت تک سارے نبیان دا سردار ایک ہے، انہاں دے مقابلے چ دجا کوئی نہیں۔ رب نے جمن دیتا ہی نہیں تے پیدا کیتا ہی نہیں۔ آپ بھی ایک ہے تے جنت بھی ایک ہے، حق ہے، سنت بھی حق ہے تے ساری جگہ تے ایک ہندی ہے کہ وکھری وکھری اور بولی جائے جائے وقت بڑا تھوڑا ہے، آپ کے نتیجے دے جانا ہے۔ ایک ہندی ہے کہ الگ الگ، ہن صبح دیاں 2 سنتاں دنیا و ما فیہا تو بہتر ہیں، عرب چلا جا، شرق چلا جا، غرب چلا جا، پوری دنیا جتھے مرضی چلا جا، ہر بندہ تینوں دسے گا کہ صبح دیاں 2 سنتاں ہیں، اے اگا پچھا نہیں ہوئے گا۔ ایویں ہی ہے نا، پتہ لگیا سنت پوری دنیا وچ ایک ہندی ہے تے بدعت ہر علاقے دی وکھری وکھری ہندی، ایویں ہے کہ نہیں؟ رسم ہی ہر علاقے دی الگ الگ ہندی ہے تے بدعتی بندے دی رب توبہ بھی قبول نہیں کرتا، کیونکہ وہ دھوکھا دیندا ہے، بدعت نو دین بنا کے پیش کرتا ہے۔ 100 قتل کرن والے دی توبہ قبول ہو جاندی تے جڑا جھوٹ بول کے سنت نو بدعت بناوے تے بدعت نو سنت بناوے، اس بدبخت دی توبہ بھی قبول نہیں ہوندی۔ تے سنت پوری دنیا تے ایک ہے تے جڑی آدھے کولوں بنائیے وہ الگ الگ ہے۔ میں دونوں جنیاں آنکھوں کے مثالاں دے دیں الگ الگ، ہر ایک دی وکھری وکھری۔ آئیے اللہ تعالیٰ فرماندے نے کہ ظلمات تے نور برابر نہیں، ظلمات جمع اندھیرے، نور ایک ہے۔ یہ ساریاں گلاں مکے والے من گئے۔ اگلی گل کیتی وما یستوی الاحیاء والاموات، اے مکے والیو مرے ہوئے تے نت جیون والا زندہ بھی برابر، لا تاخذہ سنۃ ولا نوم، جنوں اونگ نہیں آندی۔ میرا مولا کریم نو اونگ آ جائے نا، اے گلاس رکھ کرے انج موسیٰ کلیم اللہ نو 2 بوتلاں پکڑوائیں شیشے دی، انج کھڑے نے تے اونگ آئی تے انج ٹکرائیاں تے ریزہ ریزہ ہو گئی۔ آکھیا میرے کلیم اللہ جی مینوں اونگ آ جائے تے زمین آسمان تے 14 طبق ٹکرا کے ریزہ ریزہ ہو جائے۔
لا تأخذہ سنۃ ولا نوم۔ ہن تسی مینوں ایک دسنا ہے جڑا دنیا چ ستا نہ ہوئے تے مریا نہ ہوئے تے او دی قبر نہ بنی ہوئے، کوئی ہے گا جے ذہن چ؟ اوہ انہوں داتا مان لئیے، انہوں مختار کل مان لئیے، انہوں عالم الغیب مان لئیے، ان دے کے سجدہ کر لئیے۔ جڑا ستا نہ ہوئے اور ستا بندہ تے آدھے خراٹے نہیں سندا، تو آڑے جو کوئی جائے گا جڑا ستا آدھے خراٹے سندا ہو؟ پوری دنیا جو کوئی ہوئے تو میں نے دسیا جی، ممی وہ دا مرید ہو جاؤں تے جدوں اے صفتان کسے وچ نہیں تے مننا بے گا کہ اللہ لا الہ الا هو الحی القیوم، او کلا نت جیوے ہی جیوے تے ساری کائنات نو قائم رکھے ہوئے تے خود قائم ہے، انہوں چھڑ کے دوجہ نہ بناویں نہیں تے ساری زندگی دی عبادت ختم ہو جائے۔ ایک بات، وما یستوی الاحیاء والاموات، مردے تے زندہ برابر نہیں۔ ان اللہ یسمع من یشاء، فرمایا میرے محبوب تسی نہیں انہاں نو سنا سکدے، چاچیاں نو نہیں سنا سکے۔ ابراہیم علیہ السلام اپنے والد نو نہ سمجھ آئے تو بات پوچھ لیا جے، علماء بیٹھے نے، آدھے والد گرامی نو نہیں سنا سکے۔ نوح علیہ السلام آدھی بیوی تے بیٹے نو 950 سال، سورہ نوح پڑھیا جے، دعوت قومی لیلا و نہارا، 950 سال دن رات دعوت دیتی، بیٹا کنان بھی کافر، بیوی بھی جہنمی۔ لوط علیہ السلام بھی آدھی بیوی نو، اور میاں بیوی تو بعد بھی کوئی تبرک ہندہ ہے، ایک لباس، کٹھے کھانا، ایک بستر، لیکن دونوں نبیاں دیاں بیویاں جہنم نو جا رہی ہیں، لم یغنی یا اونا دے کم نہ آ سکے۔ کملی والے نو رب کہہ رہے ان اللہ یسمع من یشاء، میں چاہواں تے چونٹی نو سنا دے ماں، میں چاہواں تے پیغمبر سلیمان علیہ السلام نو 9 میل دے فاصلے تے چونٹی دی آواز سنا دے ماں۔ سورہ نمل، میں چاہواں تے قلیب بدر جنگ بدر دے جڑے 70 کافر مرے سن، کٹ کے ٹکڑے کر کے کنویں وچ سٹ کے میرے کملی والے نے خطاب کیتا، فرمایا تسی تے مینوں کڈن والے سی، اذ یمکرون و یمکر اللہ، تسی قسمہ کھا دیاں سن کہ نہیں اٹھن دیاں گے، تے ادھروں قسمہ کھاندا سی لعمرو کا، مینوں تیری عمر دی قسم، ان شانئک ھو الابتر، تیرے دشمنہ دیاں 7 نسلہ مٹا دیاں گا، ورفعنا لک ذکرک، او تھا نہیں ہوئے گی کملی والیا جتھے قیامت تک تیرا نا نہیں ہوئے گا۔ فَاسْدَعْ بِمَا تُؤْمَرْ، تو میری توحید سنان دا حق ادا کر، یا ایوہ الرسول بلغ ما انزل الیک فَإِن لَمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ، تیرا کام میری توحید سنانا تے پہنچانا ہے، تیرے رب قدیر دا کم ہر دشمن تو بچانا ہے، تو سنان وچ کمی نہ چھڑ، میں سونے تینو بچان وچ کمی نہیں چھڑاں گا، تیری قبر دیاں حفاظتہ میں کراں گا، تیرے مدینہ طیبہ تابہ دیاں حفاظتہ میں کراں گا۔ حدیث اٹھا کے دیکھ، مدینہ شریف دے 8 دروازے نے، 8 دے پہرے داری تے نوکری کر دینے تے نورانی ملائکہ کر دینے۔ فرمایا سونے تو میری توحید سنا، جتھو لنگ دا جائیں گا آندہ جائیں گا، ماں بینہ بیتی وے ممبری روزت من ریاض الجنہ، میں تیرے قدمہ دی دھول تے تیرے قدمہ دی جگہ نو جنت دا باغ بنا دیں گا، میں تیری ہجرت گاہ نو پہلی سٹیٹ تے ریاست مدینہ بنا کے پوری کائنات دی بستیاں دا سردار بنا دیں گا۔ اور پھر بندی ویکھی کیسر و کسرا دے تاج کتھے آئے مدینے وچ، سارے ملکاں یورپ دیاں لونڈیاں کتھے آئیاں مدینے وچ، لیکن روں دل کو کہ پیٹوں جگر کو میں، مقدور ہو تو ساتھ رکھوں نوحہ گھر کو میں، اج زم زم نہیں پیندہ تے ہرن تے بکرے نہیں کھاندہ تے مکے دی اجوا کھجور نہیں کھاندہ، کھاندہ ہے تے یورپ جا کے شراب تے سور کھاندہ۔
اج دے مسلمان نو سکون ہی اوتھے ملدا ہے، لیکن انہاں نو پناہ ملی تے مدینے وچ ملی۔ اور سمجھ آ رہی میری کہ نہیں؟ اسی مشابہت کریے تے کافراں دی، غصہ نہ کریا جی، میں حق کہنا ہے۔ 23 سال غاراں وچ رون والے دا دل دکھایا جائے، سارے نبی آدیاں دعاواں کر گئے، ہائے صدقے میں سونے تیرے غمخار، تیرے منٹھار، تیرے دلدار ہون تو بڑے اوکھے ویلے آئے۔ میں طیف دا وقت سناواں یا احد دا سناواں، کی دساں، پر میرے محبوب نے ایک دعا چھپا کے رکھی، آکھیا قیامت والے دن منگاں گا جدو 50,000 سال دا دن ہوئے گا، آدھی امت دے گناہگار لے کے جنت چ جاواں گا۔ اینا پیار کرن والا اج تینوں او دا پیار بھی بھول گیا، او دا 23 سال غاراں وچ رونا بھی بھول گیا۔ اج مکے مدینے نہیں جانا ہے، بچیاں بھی یورپ تے آپ بھی یورپ تے پیسہ بھی یورپ۔ نا حل جزاء الاحسان الا الاحسان، اے احسان دا بدلہ احسان ہے۔ فبأي آلاء ربكما تكذبان، اور جنوں انسانوں سوچو تو صحیح میری کس کس نعمت دا بدلہ دیو گے۔ میں تے اپنا محبوب بھی تو انو دے دیتا، اور اپنا محبوب تو کوئی مانگنے پہ نہیں دیتا، تو جس کو میں بلا بلا کے اوپر رونقیں لگاتا تھا میں نے وہ بھی تمہیں دے دیا، بن مانگے دے دیا۔ انسان بنایا بن مانگے، مسلمان بنایا بن مانگے، 360 جوڑ دیا بن مانگے، اور کیا کہا وَأَنبَتَ لَكَ نَبَاتًا، زمین نو بچھونا بنایا، ہر پھل لگائے، رات راحت دن معیشت کی نہیں دیتا، پر بندیا تو میرے نال احسان دا بدلہ بھی برائی نال دیتا ہے۔ آئیے اللہ تعالیٰ کہندے ہیں ان اللہ یسمع من یشاء، جنوں چاہے رب سنا دے۔ اے ہن بدر دے کنے کٹے پے نے 70، تے کملی والے کہندے نے تسی مینوں مدینے چوں کڈیا، مکے چوں کڈیا، تسا مینوں مجنون تے ساحر آکھیا، مینوں غیراں نے سینے نال لایا، تسا مینوں پتھر مارے، راہ وچ کنڈے سٹے، میریاں بچیاں دے پیٹ، معصوم بچیاں دے پیٹ چیر، بچیاں نو طلاقاں دے دیتیاں، تیاں والے بیٹھے، کوئی دنیا دا دکھ نہیں۔ بائی کاٹ بیت اللہ چ لکھ دیتا، بائی کاٹ نو دیمک چاٹ گئی، لین دین کملی والے نال بند ہے، غلطی کی ہے صرف ایک لا الہ الا اللہ دا سبق سے۔ اینیاں دکھ سہ کے آکھیا ہون دسو کہ اج بادشاہی یتیم دیئے کہ تواڈی؟ تے صحابہ پوچھ لیا سونے آئے تے مرے پین کٹے پین، آکھیا اے بے ایمان جیندیاں نہیں سن دے سن، کناں وچ انگلیاں دے لیندے سن، ہون میرا رب انہاں نوں اودوں نالوں زیادہ سنا رہا، جیندیاں نہیں سن دے سن، ہون میریاں گلاں سن دے پین۔ ثابت کی ہویا ان اللہ یسمع من یشاء، رب چاہے تے جتی دا کھڑاک میت دے قبر وچ پے نوں سنا دیندا ہے، تے نہ سناوے تے جیندے نو آدھے خراٹے نہیں سنانا، ملا دے وے تے یوسف علیہ السلام نو 40 سالاں تو بعد کرتے دی خوشبو پہنچا دیندا ہے، تے نہ دسے تے کھوہ وچ کول پیا نظر نہیں آندا۔ پتہ نہیں تو انہوں کو سمجھ آندھی بھی کہ نہیں، میں پوری صورت دا خلاصہ دسی جانا۔ ملا دیوے تے 40 کو کرتے دی خوشبو آئی تے یعقوب علیہ السلام نبینے ہو گئے 40 سال رو کے، آندھے میں نو اجے بھی میرے جانی یوسف علیہ السلام دی خوشبو آندھی، تے پتر کہندے نے تو پاگل ہو گئے یوسف کر کے، آکھیا نہیں میں نو اجے بھی مولا ملاوے گا، یا کرتا آیا تے بنائی واپس آ، تے 40 سال نہیں ملایا تے اس رب قدیر نے نہیں ملایا۔ ہوں اگر تیری مرضی ہے بھی تو نانگے شاہ آگے جا کے ہاتھ رکھ لیں تے پاویں ہوں تے اگے دعا کر لیں، میں تے تھوڑا جا دے کے چاول پیش کر دیتا ہے، یہ ہوں تیری مرضی۔ ساڑے لگے جاندے نے آ ویکھی بھی میری تقدیر اے لکیر کدھر جاندی، بندے دے 10-12 بچے ہوندے نے تو چاہتا ہے میری شادی ہوئے گی کہ نہیں، وہ بھی ویکھ کے آندا ہے ہوئے گی پر مشکل ہوئے گی، تھوڑی دیر بعد ہوئے۔
غالب بھی سیدھی گل کر گیا، مت جائے نہ ہاتھ کی لکیروں پہ اے غالب، مقدر ان کے بھی ہوتے ہیں جن کے ہاتھ نہیں ہوتے۔ مت پوچھ ان چاند ستاروں سے میرے تقدیر کے دن کب پھرتے ہیں، یہ تو بھکاری بن کے خود ڈیرے ڈیرے پھرتے ہیں۔ یہ ساریاں باتاں جاندہ ہے تے عرش والا جاندہ ہے۔ جڑا کسے کاہن نجومی کول جا کے ہاتھ وخا کے تقدیر پوچھے تے آدھی قسمت پوچھے، لم تقبل لہو صلاۃ 40 لیلہ، 40 راتاں تک اس بدبخت دی نماز ہی قبول نہیں ہوتی۔ اور ایک روایت لفظ نے فقد کفر بما انزل علی محمد صلی اللہ علیہ وسلم، اس بے ایمان نے قرآن دا انکار کر دیتا ہے جنہیں جا کے آدھی تقدیر کسی ہور کو لو پوچھی۔ بھائی ولیاں نو مننا اے دا نہ ہے کہ عقیدہ او رکھو جڑا کملی والے یاراں دا عقیدہ سی، جڑا آپ دے پیاریاں دا عقیدہ سی۔ وما انت بمسمع من فی القبور، سورہ فاطر۔ میں برکت واسطے قرآن جی دے پڑھیا ہے، ان دی زیارت کر لیے تے 30 رحمتہ نازل ہوندیاں نے، بیت اللہ ویکھ لیے تے 30 رحمتہ نازل ہوندیاں نے، کسی عالم ربانی دا چہرہ تک لیے تے 30 رحمتہ نازل ہوندیاں نے، کیونکہ ایک کملی والے دی وراثت دے وارث نے 2 بھائی سن، ایک بادشاہ بن گیا لیکن ہے بے دین سی، ایک نیک سی لیکن ہے غریب سی، تے بادشاہ انہوں تانا دیندہ ہے۔ سورہ کہف وچ بھی یہ دی مثال ہے، سورہ قلم وچ بھی یہ مثالہ نے، وہ کہندہ ہے تو کی دین پڑھ کے لیا، تیرے کول تے دولت بھی تھوڑی ہے، غلام کوئی نہیں، کوٹھیاں لینڈ کرودر فارچونر فلاں فلاں کوئی نہیں، میں تے بادشاہ۔ تو اللہ دا ولی کہندہ ہے بھائی جی خوش نہ ہو، تیرے کول قارون دی وراثت ہے تے فرعون دی وراثت ہے، میرے کول سارے نبیاں دے سردار دی وراثت ہے۔ جدے ہاتھ قرآن حدیث ہوئے او دی قسمت دی کی ریس ہوئے، جدے کول مسلم بخاری ہے او دے کول تے دولت ساری ہے، اور توحید تے قائم جان جدی نہیں نیوی ہندی کسی اگے ہان ہندی۔ میں نو میرا خطیب ملت یاد آیا، کملی والے دے قدمہ وچ سون والا شیر یاد آیا جنہیں پوری دنیا دے شرک و بدعت نو ہلا کے رکھ دیتا، اور فرماندے ہندے سن کہ پوری کائنات بے ہوں میں چھایا ہوا، اس لیے کہ مستند ہے میرا فرمایا ہوا۔ ہم میں لاکھ غلطیاں ہیں، نہ قرآن میں غلطی ہے نہ میرے آقا کے فرمان میں غلطی ہے۔ اور ہونا دی یہ بات بڑی پیاری ہندی سی، الہی سب کچھ مانگ لیا تجھ سے، مدینے والے کو مانگ کر اب اٹھتے نہیں ہاتھ میرے کسی اور دعا کے لیے۔ وما انت بمسمع من فی القبور، سونے جڑے قبراں وچ پے نے تسی انہاں نو نہیں سنا سکتے۔ کوئی ترجمہ اٹھا لو، مولانا امام احمد رضا خان کا اٹھا لو، کوئی ترجمہ دنیا کا، سب یہی لکھیں گے کہ سونے انہاں قبراں والیاں نو تسی نہیں اٹھا سکتے۔ تو ہن میں تانوں آکھنا بھی آپاں اس زندہ تے رحمان تے کریم نو چھڑ کے آپا قبر تے سیدہ کر کے تے میلہ لا کے تے او دے کولو پتر منگیے تے او تے سیدے کریے، اے ٹھیک؟ بھائی شاہ فیصل آیا سی نا تو انہوں کیا بھی تسی چادر چڑھا دیو محمد علی جناح یا کسے دربار تے، انہوں کیا کملیو جیڑی مینو رب نے قبر دیتی ہے روئے زمین تے اے دے نال دی قبر کونی، جے میں چادر چڑھانیاں سن تے میں پھر ایتھے آنا سی۔ ویسے ایک میں تو گزارش کروں گا بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک حج کیتی تے 4 عمرے کیتے نے تے سارے خلفات ائمہ اربع کئی یہ جے بھی امام نے جنہ 80 حجاں کیتی ہیں۔ آج تک کسی نے حج اونا بزرگاں وچوں صحابہ تبع تابعین تبع الاتباع ائمہ دین سیر اعلام النبلاء 37 جلداں چ پڑھی پئی ہے، مینوں نہیں نظر آیا بھی کسی نے سندھ آ کے حج کیتی ہو، یا ساڑھے کول بصیر پور شریف ہے اوتے بیشتی دروازے چو لنگ کے جنت لئی ہو۔ میں ہٹ نہیں پہ کرنا، مدینے والے دی شان پہ دسنا۔ اگر مکہ مدینہ چھڑ کے دے اسی ایتھے نواں بیت اللہ بناواں گے تو نسبت کدھر جڑے گی؟ اج طواف بھی ہوندا پیا، حجر اسود بھی بن گیا،
مقام ابراہیم بن گیا. اور میرے ویرو اے نے اصل کملی والے دی گستاخی. ادب کر لیکن کملی والے دے دین نو بدلنا. گزارش حج اوہی ہے جتھے کملی والے کر گئے نے. عمرہ اوتھے ہوئے گا جتھے آپ 4 عمرے کر گئے نے. اگر قبلہ بدلیں گا تو کدی نماز، کیونکہ میرے سونے دا رخ زیبا سی قد نرا تقلب وجہک فی السماء، میرے محبوب دا دل کردہ سی میری ولادت گاہ قبلہ بدلے. میرے مولا نے قرآن بنا دیتا، سونے جدھر تیرا رخ بدلیا میں قبلے دا رخ بدل دیتا. آج اسی انہوں نے چھڑ کے ادھر دیکھا جدھر کملی والے تم نظر آئے، وہ رستہ ہی چھوڑ دیا جدھر تم نظر نہ آئے. آؤ آخری میں 3 دلائل دے کے بات ختم کرنا. 3 میں تو آڈے کے بخاری مسلم شریف تے کتب و ستہ دیاں روایتاں رکھن لگا. حق رب نے بند کیتا ہے قیامت تک تے مکے مدینے چ بند کیتا. دین مکمل ہویا تے اوتھے ہویا، وہی اتری ہے تے اوتھے اتری. سارے نبیاں ولیاں تے علماء حق نے علم حدیث دا فیض پایا تے اوتھوں پایا. پوری کائنات وچ اگر حق پھیلے ہے تے مکے مدینے تو پھیلے ہے. اینا دے مقابلے چ دوجی جگہ کوئی نہیں. اسی سارے یانے ہیں مدینے مولا لے جائے، اللہ توانوں بھی لے جائے، مکے بھی لے جائے تے مدینے بھی. واقعی جڑا حج مبرور کر لوے او دا بدلہ جنت ہے، تے جڑا حج کر لوے میرا مولا او دے زندگی دے گناہاں نوں ایویں ختم کر دینے جویں اج ماں دے پیٹ وچوں پیدا ہویا. اللہ اکبر. تے 3 باتاں ذہن وچ رکھ لو. ایک ابی الحیاج اسدی دی روایت صحیح مسلم شریف اج میں پڑھائی کہ باب و نحی نبی صلی اللہ علیہ وسلم ان تجزیس القبور. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بڑی سختی نال منع کیتا. آخری لمحات فرمایا اللہ یہودیاں عیسائیاں تے لعنت کرے، ان آدیاں نبیاں دیاں قبراں پکیاں بنا کے عبادت گاواں بنا لیں. لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیاء مساجد. آپ صلی اللہ علیہ وسلم نے صحیح مسلم شریف پورا باب، میں چند اشارے کروں گا. فرمایا لا تجلسوا علی القبور ولا تصلوا الیہا. اگر میرے امتی جنا تے قبر تے بین نالوں بہتر ہے کہ کسے بندے دے کپڑیاں نو اگ دے انگارے لائے جان، او دی جلد تک پہنچ جان. خیر اللہ ان یقضى علی القبر. اے اون دے نالوں بہتر ہے کہ او ملنگ بن کے ساری زندگی قبر تے بہ کے گزارے. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ تے مسجد نبی وچ جڑے ویلے بہ رہندے سن ڈنڈا پھڑ کے انہاں نوں آندے سن کہ جمعہ ہو گیا تے جا کے دنیا دے وچ اللہ دا رزق تلاش کرو. اذا قضیت الصلاۃ فانتشروا فی الارض وابتغوا من فضل. ویلے نہیں بہن دیندے سن. پتہ لگتا سی نا بندہ ویلا ہے، تاش جوگا ہے تے شراب تے نشے جوگا ہے تے ٹوچن جوگا ہے. کئی بندے مقابلہ کر دینے تے دس دینے جی ساڑا ریکارڈ ہے کہ آپا کدی ٹوچن نہیں بجھن دیتا. اور میں ایک نے پوچھا بھی ٹوچن کنوں آن دینے؟ آن دینے جی ٹوچن آن دینے بھی سگرٹ دے ہوتے سگرٹ لائی جانا تے ڈبی دی ضرورت نہ پانا. سارا دن تمہاں چھاڑنا تے سگرٹ اگلی بوجھ دی تے او دے نال نواں ٹوچن لان تے 24 گھنٹے میرے ایویں لنگ دینے بھی کدے سگرٹ دا وقفہ نہیں ہویا. یہ بھی کوئی زندگی؟ نہ بچیاں دے حقوق دا پتہ، نہ بیوی دے حقوق دا پتہ. صحیح گلے کئی عورتاں بیچاریاں ساڈے کول آ کے دعا کرواندیاں نے تے روندیاں نے کہ اسی مرے ہوئے سپ دے مولوی جی گلے پی گئیاں. گھر آندا تے ایویں جویں ملک الموت تے تھانے دار آ گیا تے جدوں گند کھا کھا کے منہ کھولدا ہے تے ایویں لگدا ہے جویں گٹر تو ٹکن چکے ہیں. تے آندیاں انہیں کدی بندیاں والی گل ہی نہیں کیتی. نہ آپ نماز پڑھے نہ سانوں پڑھن دے وے، نہ آپ پچھلی رات اٹھے نہ سانوں اٹھن دے وے. اور میرے کملی والے گھر آندے تے جدوں بول دے تے نور نکلدا. ستے ہوندے تے جلدی پیر نہ کھڑکاندے کہ کرے میرے گھر دے اٹھ نہ جان. دروازہ ہولی جی بند کر دے.
جبریل سدن آدھے کہ سونے آ جا بکی وچ دعاواں کر لئیے تے آپ پولی جی نکل جاندے. ایک بار امی جان میں شک پیا تے مگر بھی اپڑ گئی تے پتہ نہ لگن دیں تے اینا پیار کر دے اینا پیار کر دے کہ کوئی کافر بھی گالیاں دیندہ مثلا نبی وچ آ جاندہ تے کہندہ تواڈا شہر برا ہے تواڈا معذلہ چہرہ برا ہے تے آپ ہس کے کہندے تو اجے تکیا ہی نہیں اجے تیرے اندر نک دے وچ گند تے مردار پھنسیا ہے تینوں خوشبو پھول دی نہیں آئی 3 دن میرے کول گزار پھر تینوں پتہ لگے گا. جدو 3 دن پیار دا دودھ تے مسکراہٹ وکھاندے تے اوہیو بندہ کہندہ سونیا بس ایک نگاہ پہ ٹھہرا ہے فیصلہ دل کا. جب تک نہ دیکھا تھا تیرا دشمن تھا اب دیکھ لیا اب قیامت تک تیری زلفوں کا اسیر ہو گیا. اب قدم آگے کو اٹھاتا ہوں دل تیری طرف دوڑتا ہے. اس صحیح بخاری شریف دا واقعہ سنا ساڈا کی حال ہے اور مسجد نبوی وچ پیشاب پہ کردا ہے میرے سونے دا خلق ویکھ کے پیشاب کرن والا بھی مرید ہو جاتا ہے. اسی تے پیار ہی بھول گئے نہ گھر پیار نہ بچیاں دی فکر نہ باہر پیار. تو عرض پہ کردہ سا کہ ابی الحیاج اسدی رضی اللہ تعالیٰ نے او فرما دے نے صحیح مسلم شریف مینو آمرانی علی رضی اللہ تعالیٰ عنہ علی حیدر قرار اہل بیت اطہار سادات دے سردار حسنین دے ابا جی فاتح خیبر کات مرحب صحب ذوالفقار کہندے نے الا انی ابعثک علی ما بعثنی اللہ علی بعثنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ابی الحیاج اسدی اج او کم کر کے آ جڑا کم میرے کو کملی والے نے کروایا سی نانا حسنین رضی اللہ عنہما نے کروایا سی. آکھیا جی او کم کی فرمایا لا تدا قبرن مشرفن اللہ سبیتا جا جڑیاں اچیاں قبران نے جنہ دی عبادت ہوندی ہے ساریاں برابر کر دے. ایک روایت اللہ سے نے ولا تدا سورتن اللہ تمستا تصویران تو سارا شرک چلیا پورے عرب دا چکر لا کوئی تصویر نظر نہ آوے مگر مٹا کے ختم کر دے. اور تیسرا کم ولا تمثالا الا تمستا تے جننے بت تے مجسمے نے سارے توڑ کے ریزہ ریزہ کر دے. اور کوئی پکی قبر نہیں بنانی. نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح مسلم شریف کیونکہ اے پیسہ کسی غریب دے کم آئے گا. سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ وصیت کر دینے کہ لوگوں میری قبر لاحت بنانا تے اومیں کچیاں اٹھاں لانا جی میں میرے کملی والے دی قبر تے کچیاں اٹھاں لگیاں سن تاکہ میں آپ دے قبر دی سنت نوی زندہ کر جاؤں. وصیت کر گئے. اسی تے حکم فرض تے سنتا نہیں مان دے. برحال میرے ویرو میرا وقت گھنٹہ سی 17 منٹ ہوتے ہو گئے نے تو میں دسن لگا سا بھی بنو تمیم بخاری شریف دیئے بھی حدیث نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بارے کہہ گئے اے میری قوم ہے. ذرا سنیا جی حدیث تھوڑا دل خوش ہو جائے گا تے انشاءاللہ مقدر تے نصیب بھی بدلے گا تے چمکے گا تے توانوں کملی والے دے یاراں والا عقیدہ بھی ملے گا انشاءاللہ. پر غور نہ لکری سن لو بخاری شریف اے او کتاب ہے کہ آسمان دی چھت تلے صحت وچ دے نال دی کتاب کو حدیث وچ تے حدیث بھی وحی ہے تے قرآن بھی او وحی جلی ہے اے وحی خفی دونوں وحی تے حق نے تے وحی ہی حق ہے باقی سارے قیاس ہیں. ایک دے فرمایا کہ بنو تمیم دجال دا مقابلہ کرن اشد علی الدجال سب تو سخت اے جوان مدینے دے اٹھن گے جڑے دجال نو وادی جرف وچ قتل کرن گے عیسیٰ علیہ السلام نال مل کے. اگر عیسیٰ علیہ السلام دے نال جڑی حق دی جماعت ہوئے گی نا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے عقیدے ہوتے میں گل شروع کیتی سی بھی 73 فرقے بنن گے ایک جنتی ہوئے گا اس جنتی ہوتے مقامن لگا وہ کیڑا ہے
فرمایا بنو تمیم دے لوگ دجال دا مقابلہ کرنا، عیسیٰ علیہ السلام دا ساتھ دینا۔ اج میں توانوں سوال کرنا بھی یہ کتھے رہندے نے؟ بنو تمیم دے لوگ انہاں دی 3 صفتاں دسیاں، صدقہ آندا تے آ فرماندے میری قوم دا صدقہ ہے۔ ایک دن لونڈی ویکھی امی عائشہ طاہرہ مطہرہ صدیقہ کائنات حافظہ مفتیہ جنہ دی گود وچ کملی والے نے آخری سانس لے، ادھروں باپ دی گود وچ آرام کیتا، ادھروں بیٹی دی گود وچ آرام کیتا، انہاں دا کمرہ آرام گاہ ملیا۔ جنی قربت صدیق نے دیکھی کسے نہیں دیکھی، اور جنہ پیار محبت انہاں دی بیٹی نے دیکھیا کسے نہیں دیکھیا۔ رضوان اللہ علیہ اجمعین چیلنج نال گل پہ کرنا، ذمہ داری نال۔ فرمایا کہ بنو تمیم انہاں دی لونڈی سی امی عائشہ رضی اللہ عنہا کو، فرمایا آتکھا انہوں آزاد کر دے، انہو من ولد اسماعیل، تینوں نہیں پتہ اسماعیل علیہ السلام دی اولاد ہے تے ممی انہاں دی اولاد تے سارے نبی جد الانبیاء ابراہیم علیہ السلام دی اولاد نے، لونڈی بھی آزاد کرا دیتی۔ ہن تانوں سوال کیتا ہے بھی یہ بنو تمیم کتھے رہندے نے؟ بھی چلو دسو جا میں دعا ہی دیواں گا، یہ نہ جاکھو بھی سندھ وچ نے، ہند وچ نے، دلی وچ نے، کوٹ مٹھن نے، چاچڑ وچ نے، کرے تو کرے ہے نے نا، کتھے نے بلا؟ مدینے شریف وچ بات مدینے دی ہوندی پئی ہے، دستا بھی پیا میں وادی جرف مدینے وچ، مسجد قبلہ تین دے کول، اود پہاڑ بھی مدینے وچ، فرمایا اے ساڈے نال پیار کردا ہے، اسی یہ نال پیار کرنے۔ اب میں تے او شہر وچ تانوں لے گیا جتھے پہاڑ بھی پیار کردے تے تسی اجے بس چپ کر کے بیٹھے گئے۔ اے مدینے دے وچ نے، کتھے نے؟ مدینے دے وچ۔ تے ہن اسی بھی آکھی دا چل مدینہ تے آ مدینہ، مدینے نال پیار تے ہونا چاہیے۔ میں کی دساں مدینے دا کی سونا تے گھر گھر سونا تے جی جی سونا، مڈ دستے نے مدینے دیاں کھجوراں دے وانگ جنت دیاں حوراں دے۔ اے بھی مدینے وچ نے تے مدینے دے وچ ہن جے ساڈی مدینے وچ ہی وہی اتری، مدینے وچ ہی قرآن مکمل ہویا، مکے مدینے وچ آخری حج تے الیوم اکملت لکم دینکم، دین تے اسلام پورا ہویا، تے جے ساڈی مدینے گیاویں نام مکے تے پھر کیڑے شہر وچ مکے گی؟ تسی نام دسنا ہے، مکے مدینے تو کوئی اچھا نہ ہے گا، اور جتھے فرشتے پیرا دیندے نے تے پھر انی منت مان لے۔ کملی والے نے مدینے دے ممبر تے چڑھ کے کیا سی، سلو کما رأیتمونی اصلی، نماز اوویں پڑھیا جے جویں میں ممبر تے چڑھ کے وکھاوندا پیا۔ تے پھر مدینے والی اذان تے نماز سکھ لے، دعائے استخارہ سکھ لو۔ جے مدینے تو اچھا کوئی ہے گا تے مینوں دس دے، آپ آگاں ٹور چل نہیں، مینوں تے اگے سمندر تے جہنم ہی دس دی۔ قرآن کہندا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اگر ایمان ہے تے میرے محبوب تو قیاس وچ استنباط وچ رائے وچ اجتہاد وچ محنت وچ عمل وچ محبت وچ کسے میدان وچ اگے نہ جائیں، نہیں تو میں ان تحبط اعمالکم انتم لا تشعرون، اگر آواز بھی اچھی ہوگی تو سارے عمل ضائع کر دیں۔ عیسیٰ علیہ السلام آن گے، امام مہدی کہن گے جماعت کراؤ، کہن گے میں نے ادب تے حیا دا تقاضا ہے کہ میں کملی والے دی امتی دے پیچھے کھلو کے پڑھاں گا، اگے نہیں جاؤں۔ تسی آپوں فیصلہ کر لینا اے مجلس خاصہ عامہ دی، جتھے نیویں پالی نبیاں نے کی رہ گی گل امامہ دی، آمن حدیث پیمبر دی تینو عظمت ملے سلامہ دی، جتھے نیویں پالی نبیاں نے کی رہ گی گل امامہ دی۔ میرا پیر امام سب امامہ دا، شالا می برسے درود سلامہ دا، میرا سرور سردار دوئی جہانہ دا، میں نوکر تے غلام ہاں سونے دے غلامہ دا۔ جتھے محبوب آ جان پھر اتھے کسے نبی دی بھی طاقت نہیں کہ اگے ودے، تے اسی بھی نماز اومیں پڑھئے جویں کملی والے فرما گئے۔
ہن ویکھو نا مغرب تو بعد 2 نفل نے اسی نہیں پڑھ دے، فرمایا جنہ تک روزہ جلدی چھڑو گے لا یزال بالخیر اذا اجل الفطر، روزہ جلدی چھڑیا کرو ہمیشہ حق تے خیر تے رہو گے۔ ازاں 5 منٹ لیٹ تے احتیاط دے کر دیتے ہیں۔ بہت سارے میرے سامنے سینکڑا حدیث نے کہ جڑیاں اج اسی چھڑ چکے، حالانکہ حدیث چھڑن دی طاقت نہیں ہونی چاہیے۔ بھئی پیغمبر سلیمان علیہ السلام ہود دگے دلیل سمجھ کے قسمہ توڑ کے جھک گئے، چکے سن کے نہیں، انہوں ذبح کرن دی قسم چکی سی، لیکن انہوں نے دلیل پیش کی تھی بھی بلکیس سورج نو رب بنائی بیٹھی، تسی میں نو قتل پہ کر دے جائے۔ ٹھیک ہے نبا خبر میں لے کے آیا نبی تسی جی، پر میں حق تے آن تو انہوں مننا پائے گا۔ تے جڑا مومن ہوئے مکھن مزاج ہوندہ ہے، جڑا منافق ہوئے پتھر مزاج ہوندہ ہے، پتھر نہیں پگل دا مکھن پگل جاندہ ہے، ہو ہلکا یاراں تو بریشم ہے مومن، ہو رزم حق و باطل تو فولاد ہے مومن۔ تے نرم ہو جاؤ۔ اگلی بات تے بڑی لمبی بات چابی تے مکا دیاں، جنت دیاں چابیاں بھی محبوب دے ہاتھ وچنے تے بیت اللہ دیاں چابیاں بھی یتیم دے ہاتھ وچنے۔ اے بھی مسلم تے بخاری اٹھا کے دیکھ، قیامت تک جدے ہاتھ وچ بیت اللہ دی چابی، جتھے ایک نماز دی لکھ بنے، جتھے زندگی دے ویکھیاں گناہ معاف ہومن، جتھے باب ملتزم تے رکن یمانی تے حجر اسود ہوئے، اور جڑے کار دے پتھر دیے شان ہیں کہ ویکھے تے گناہ معاف، قیامت نو پہچانے گا، ہاتھ لگے چمے تے گناہ معاف، زیارت کرن آلے دی شہادت دے گا، اے جا جگ تے پتھر کو نہیں۔ اور حجر اسود نو کسے سوال کیتا کہ تیرے وچ کیڑی خوبی ہے تینوں ہر ایک کیوں چمن والا ہے؟ انہیں کہا بھی میں رنگ دا تے کالاں، میں نو ہر ایک تاں چمدہ، میں نو چم گیا کملی والا ہے۔ او دی چابی اجے تک وہ لمی چابی لگی آندی تے قیامت تک رہنی۔ عثمان بن نبی طلحہ رضی اللہ تعالیٰ عنہ کل چابی سی تے نبی کریم صلی اللہ علیہ وسلم کیا عثمان میں نو بیت اللہ چ وڑ کے نفل پڑھ لین دے، کہندا جی اجازت نہیں، تسی نہیں داخل ہو سکتے۔ حوصلہ سی نا میرے محبوب دا، آپ ہس کے کہندے نے اج تے روکنا ہے نا، کل ایو چابی میرے ہاتھ وچ ہوئی۔ جڑی گل آپ کر دیندے سن کافران میں یقین ہو جاندہ سی بھی کدی جھوٹ نہیں بولیا۔ آج سانو 700 دفعہ کیا ہے بھی بے نماز قارون فرعون حامان دے نال دا ہے، تے یقین جانو 95% لوگ بے نماز۔ من تحاون سنن فقط تحاون الفرد ومن تحاون الفرد فقط تحاون فی معرفت اللہ ومن تحاون فی معرفت اللہ فقط خسر الدنیا والآخرہ ذالک هو الخسران المبین۔ جنہیں ادب چھڑیا او دے کول سنتاں گئیاں، جنہیں سنتاں چھڑیاں او دے کول فرائض گئے، جنہیں نمازاں دے فرض چھڑے رب دی معرفت تے قدر منزل تے محبت عظمت پیار توحید دے نور تو گیا، جڑا رب دی معرفت تے پہچان تو گیا، دونا جہانہ تو گیا۔ وَلَا تَكُونُوا كَالَّذِينَ نَسُوا اللَّهَ فَنَسِيَهُمْ أَنفُسَهُمْ، اے اونا لوگاں طرح نہ ہونا، من وجدتہ فقد وجدتہ کل شیء، جنہیں میرے خالق مالک نو راضی کر لیا انہیں سارا جگ راضی کر لیا، جنہیں میرے رب نو بھلا دیتا انہیں تو سارا جگ رٹھ گیا، اور جڑا رب دی پہچان نہ کر سکیا دنیا میں گئی آخرت بھی گئی، ذالک هو الخسران المبین۔ اس بدبخت دا حال ہے، نہ یار ہی ملا نہ وصال صنم، نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے، دنیا میں گئی آخرت بھی گئی۔ تے آج میں کی تقریراں سناواں جس ملک دے 95% لوگ بنا بے نماز ہومن، تے مولوی صاحب کی ونگاں چوڑیاں سناواں۔ اور ہے گے نے انہیں بے نماز کے نہیں، تے نبی کریم صلی اللہ علیہ وسلم تے کدی زندگی 87 جنگاں لڑیاں نے کسے جنگ تے نماز چھڑی؟ اب پوچھو علماء نو صلاۃ الخوف ایک رکعت پڑھی ہے تے وہ بھی جماعت کرا کے پڑھی۔ تے آپاں تے کدی انڈیا دی فلم بند نہیں کیتی، نمازاں پنجے چھڑی رکھی۔ جنہوں پوچھو حضرت جی نماز کیوں نہیں پڑھ دے؟ آنگا مولوی جی کپڑے پلیت نہیں۔ تے میں تے کسی لئے کہہ دینا بھی عورت تے چاند دن ہوں دینے نا تے تینوں سارا سال ہی مسئلہ رہندہ کدی پاک نہیں ہویا زندگی وچ۔
کوئی ادب اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی، میرا نہیں بنتا تو نہ بن، اپنا تو بن۔ آخری چابی پھاڑ کے فتح مکہ ہوئی، اے اتے چھت تے چڑھے، چابی زبردستی لے کے دروازہ کھولیا، بت توڑے، جا الحق و زحق الباطل ان الباطل کان زہوقا۔ او منظر بنیا، مکہ سے چلی ہوائیں صلی اللہ کہتی ہوئیں، ہر طرف چھانے لگی پر انوار گھٹائیں۔ جب اللہ نے دکھائے اپنی رحمت کے نظارے تو بت خانے میں بت گرنے لگے خوف کے مارے۔ وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی، عرب کی زمین جس نے ساری ہلا دی۔ مکہ سے چلی ہوائیں صلی اللہ کہتی ہوئیں، ہر طرف چھانے لگی پر انوار گھٹائیں۔ جب وہ آئے تو ایسے آئے کہ پھر جال حق و زحق الباطل ان الباطل کان زہوقا۔ وہ ایک عرب تھا جس نے پوری کائنات کا بول بالا کر دیا۔ وہ شجاع اور بہادر پیغمبر امن نبی تھا، بدر منیر تھا، ہر خوبی کی اخیر تھا، دکھیوں کا دلگیر تھا، سپہ سالار تھا، بہادر تھا، پوری کائنات کو جگانے والا تھا، جس نے جہالت اور شرک اور کفر کا منہ موڑ کے رکھ دیا، بت توڑ کے عرش والی کی توحید کا جھنڈا گڑ کے رکھ دیا، اور پوری کائنات انہوں منوایا کہ جال حق و زحق الباطل۔ آج باطل مٹ گیا، آج قیامت تک عرب میں صدا رہے گی تو توحید کی رہے گی۔ اخرج من جزیرۃ العرب الیہود والنصارى، قیامت تک یہود و نصارہ نو اتھو مٹا کے کڈ کے جا رہے ہیں، عرش والے دی توحید تے امن دا پیغام سنا کے جا رہے ہیں۔ رب زندہ باد۔ آخری بات پکڑدا سا، چابی پکڑی تے بیت اللہ کھولیا تے ثابت کی ہویا، نمازاں پڑھ کے بت توڑ کے تے چابی سیدنا عباس چاچا باپ دی طرح ہوندا ہے رضی اللہ تعالیٰ عنہ اجمعین۔ وہ قریب آئے بھی چابی مینوں دے دیو، تے فرمایا نہیں۔ اتو جبریل آ گئے، او جڑا اتے بیٹھا مسکین روندا پیا مدتاں دیاں چابیاں لے کے خدمت کردا سی۔ جبریل آ کے مینوں حکم دے دیتا ہے کہ چابی انہوں ہی دے دیو۔ رد الامانات الی اہلہا، اے امانتاں انہاں دے اہل والے واپس کر دیو۔ جدو امانتاں ضائع ہو جان گیا قیامت آ جائے گی، جدو غیر اہل بندے اگے آن گے قیامت آ جائے گی۔ واپس چابی کی تھی، انہیں چابی پھڑی تے رو کے کلمہ پڑھن لگ پیا۔ وہ ایک علامت ویکھ کے مسلمان ہو گیا سی۔ تو انہوں میں انیاں وخائیاں نے پتہ نہیں سمجھ آئیے کہ نہیں۔ سبحانک اللہم ربنا و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔